دعائے ظہور امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعات وفی کل ساعہ ولیم و حافظم و قائدم و ناصرا و دلیلم و عینا حتی تسکنہ ارضک طوعا و تمتعہ فیہا طویلا۔ اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرجہم صلوات و آواز بلند۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، بآواز بلند صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یسبح للہ ما فی السماوات وما فی الارض الملک القدوس العزیز الحکیم۔ هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ وَآخَرِينَ مِنْهُمْ لَمَّا يَلْحَقُوا بِهِمْ وَهُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ ذَلِكَ فَضْلُ اللَّهِ يُؤْتِيهِ مَن يَشَاءُ وَاللَّهُ ذُو الْفَضْلِ الْعَظِيمِ۔ مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها كمثل الحمار يحمل أسفارا بئس مثل القوم الذين كذبوا بآيات الله والله لا يهدي القوم الظالمين۔ قل يا أيها الذين هادوا
فتمنوا الموت إن كنتم صادقين فلا يتمنونه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب فينبئكم بما كنتم تعملون يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون وَإِذَا رَأَوْا تِجَارَةً أَوْ لَهْوًا انفَضُّوا إِلَيْهَا وَتَرَكُوكَ قَائِمًا قُلْ مَا عِندَ اللَّهِ خَيْرٌ مِنَ اللَّهْوِ وَمِنَ التِّجَارَةِ وَاللَّهُ خَيْرُ صدق الله العلي العظيم بہوں اوکھے پند سجاد کیتے صدقے بہوں اوکھے پند سجاد کیتے تے اکبر دے قاتل نالے کربل تو لے کے شام تائیں تھیا رنگ ہنجوان دا صدقے یہ دے سینے چ قبر حسین پھر سنو کربل تو لے کے شام تائیں بولو تھیا رنگ ہنجوان دا ایک واری سارے بولو تھیا رنگ ہنجوان دا روین دی کیڑی گالے وہ جڑا ہر منزل تے جھولی پاکے تیری چمدہ بھین دے
سیدہ دے پھٹ جگر گیا جڈا پھپیاں کیتے اتے چادراں کان صدقے ایک نہیں دو نہیں چار نہیں 40 سال شاید سارے انہوں سمجھ نہیں آئی میں آکھیا 40 سال تیرا امام رنہ ہے جڑے چپ کر گئے پانی رنہ دعا منگو شالا کسے بھین نال بھرا قید نہ ہو ایک وین ہور کردہ مدینے چ جدائیں کسے جوان نو ویندے اچھا کربل تو لے کے شام تائیں تھیا رنگ ہنجوان دا بزرگا کیا پھر پڑھ میں اگلی سطر پڑھنا جیڑا ہر منزل تے جھولی پاکے ریا چمدہ بین دے والے پھٹ جگر گیا جڈاں پھپیاں کیتے اتے چادراں کان مدینے چ جدائیں کسے جوان نو ویندے تاں روندے کسے برکے نو ویندے تاں روندے بندے پوچھیا مولا 40 سال جو رنے ہو سارے شامل ہوئے مولا 40 سال جو رنے ہو وجہ رو کے ترائیور یا کھیا اشام یہ اشام اشام اپنے ایمان نال دسو جیڑا اینا روندہ ہوئے انہوں زہر دین دی لوڑ تا نہیں امام باقر آدھیں میرے بابے نو زہر ملے میرے بابے دے جگر دے ٹکڑے کپی کپی کے باہر پیاند میری ترے تھیاں بھائنہ بابے تے آ جھنیاں چھوٹی دھی سوال کیتا ہے بابا سننا بھائی 40 سال جو رنے ہو زیادہ تکلیف کتا ہوئیے بندہ ہوئے شیعہ ہوئے دلچ قبر حسین ہائے ایڈی اونچی کرنا زمانے نے پتہ لگے ساڑھا نقصان ہوئے بابا 40 سال جو رنے ہو زیادہ تکلیف کتا ہوئیے رو کے یادیں اس ویلے جڑا 900 بدماش دی کرسی لگ یزید شراب پی کے یاد ہے کیڑی ہے زینہ صدقے امام باقر آدھیں میرے بابے دا روح پرواز کیتا میں ویکھیا ہے کھائیں چو رات جاری وسیعت دے مطابق غسل و کفن ہویا باقر آدھیں میں بابے دے نال گل کیتی ہے میں آکھیا ہے ہونا رات نہ رو میڈا زخمی بابا تے پیا ٹر دے ہونا دنیا تو کس کفان گیا ہے خون دے وچ وہ سنجرین دانا رویندی کیڑی گالے باقر آدن میرے بابے دے لب حلیں تے میرے آلے پاسے ویخ کے آدیں او بازار تو بجنا بھول گیا ہی باقر او میں صداق بنجا پھپیاں تو دربار دی پیشی آ یاد بندیے تائیں وہندیے رات اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ المجید
وفرقانہ الحمید۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَلَقَدْ آتَيْنَا داود وسلیمان علما۔ صلوات۔ حکم ہے کہ مجلس مکمل پڑھی جائے، تو میں سورہ فاتحہ سورہ نمل چوں میں ایک آیہ مبارکہ نو تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ اللہ فرمائے وَلَقَدْ آتَيْنَا داود وسلیمان علما۔ اللہ فرمائے ہم نے داؤد اور سلیمان کو علم عطا کیا۔ توجہ ہے حضور؟ سورہ نمل چو آیت پڑھیے۔ قرآن مجید گواہ ہے کہ حضرت داؤد علیہ السلام دے 19 بیٹے ہیں۔ کتنے جی؟ حضرت داؤد دے 19 بیٹے ہیں، جنہ چو ہر ایک دی تمنا ہے کہ وارث میں بنا۔ بیٹا بچے ہم تے بٹھائے۔ بیٹھ جائے تھی۔ ہر ایک دی تمنا ہے کہ وارث میں بنا، جانشین میں بنا۔ تسی اس گل تے غور کرنا ہے، اتھوں ہی ذرا میرے نال سفر کرنا کہ لوگ آکھ رہے ہیں کہ اپنا جانشین نبی دے بیٹے آکھ رہے ہیں کہ جانشین بناؤ، اور بیٹے ہر ایک دی تمنا ہے کہ جانشین میں بنا۔ نبی یہ نہیں آکھیا آؤ میں بنا دینا۔ بلکہ اللہ دی طرف رخ کیتا۔ آسمان اندہ مطلب نبیاں دے نیب بنونا۔ بولو قرآن پڑھ رہے ہیں۔ دیکھو اللہ نے کس طرح نیب بنایا، نبی دا نیب کس طرح بنایا۔ آسمان تو خدا بند عالم دی طرفوں ایک تحریر نازل ہوئی، اس تے مہر لگی ہوئی ہے، اور اس وچ چند سوالات ہیں، اور حکم اے سی اے داؤد جیڑا تیرا بیٹا اینا سوالاں دا جواب دے گا اوہی تیرا جانشین بنے گا۔ بولیا کرو جنہوں اللہ زبان عطا فرمائی۔ یعنی قرآن نے سانو ایک درس دے دیتا کہ نبی دا جانشین بننے واسطے پہلی شرط عالم ہوئے، علم ہوئے۔ اللہ کے دے وچ چند سوالات ہیں، اپنے بیٹیاں تو سوال کر، جیڑا تیرا بیٹا اینا سوالاں دا جواب دے گا وہی تیرا جانشین ہوئے گا۔ شہر دے بڑے بڑے لوگ جمع ہو گئے، ادھروں آسمان تو تحریر نازل ہوئی۔ حضرت داؤد نے واری واری بیٹیاں تو سوال کیتے، مگر حضرت سلیمان دے علاوہ کوئی جواب۔ تو حضرت سلیمان وارث مقرر ہو گئے، جانشین مقرر ہو گئے، اور قرآن گواہ حضرت سلیمان نے پھر 700 سال تے 6 مہینے تک بادشاہت کی تھی۔ جتنا پڑھاں گا قرآن پڑھاں گا، علمی گفتگو کراں گا۔ حضرت داؤد دوسرے دن ہی انتقال فرمایا، جدو بیٹا جانشین مقرر ہو گیا تے حضرت داؤد دنیا تو چلے گئے، پردہ کر گئے۔ حضرت سلیمان نے پھر 700 سال تے 6 مہینے تک بادشاہت کی تھی، سلطنت کی تھی، اور پوری زمین دے بادشاہ ہوئے۔ توجہ فرما رہے حضور کہ آنکھوں تے پڑھا قرآن۔ اور میں آج تو انہوں قرآن چوئے ہی دسنا ہے
کہ حضرت سلیمان دی بادشاہت کیسی ہے، سلطنت کیسی ہے، کون کون انہاں دے تابع ہے اور کیڑا کیڑا علم عطا فرمایا گیا۔ پڑھیے قرآن جی۔ ارشاد رب العزت ہو رہی ہے وارثا سلیمان داؤد وقالا یا ایھا الناس علمنا منطق الطیر وأوتینا من کل شیء انا لہو الفضل المبین۔ اے میرے شیعہ اور سنی بھائیوں، قرآن مجید گوائے سلیمان وارث مقرر ہو گئے داؤد، قرآن گوائے جدو حضرت سلیمان تخت سلطنت متمکن ہو گئے، اپنے باپ دی جگہ تے بہ گئے اور انگشتریے سلطنت انگلیے چ پہنیے تے آکھیے اے لوگو سانو پرندیاں دی بولی سکھائی گئی۔ ہائے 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 جیو سن رہے ہو کیڑا کیڑا علم عطا، کیسی سلطنت ہے، غور کرنا ذرا۔ سانو پرندیاں دی بولی سکھائی گئی اور سانو دنیا دی ہر شے عنایت کیتی گئی ہے، اے خدا بندے عالم دا خاص کرم۔ اے میرے شیعہ اور سنی بھائیو، تفسیر مجمع البحرین مجمع البیان میں پڑھیے حضرت سلیمان او نبی نے جڑے زمین دے مشرق و مغرب دے مالک ہو گئے، دنیا جتنے رہن والے نے سب تے اینا دی حکومت، او خشکی تے ہومنیاں تری تے ہومن، او جن ہومنیاں انسان، چوپائے ہومنیاں شیطان، پرندے ہومنیاں درندے، سب تے حضرت سلیمان دی حکومت، ہر چیز دا علم عطا کیتا گیا، ہر جاندار دی بولی سکھائی گئی۔ تفسیر قمی دے وچ لکھیا ہویا ہے حضرت سلیمان او نبی گزرے نے جڑے ہر زبان ہر لغت نو جان دیاں، ساریاں زباناں تے عبور ہے، پرندے درندے چرندیاں دی بولی بھی جان دیاں۔ جدو حضرت سلیمان میدان جنگ وچ ہوندیاں ادو فارسی وچ گفتگو کردیاں، جدو حضرت سلیمان ممبر تے ہوندیاں جدو فیصلے کردیاں ادو سریانی زبان وچ گفتگو کردیاں یا رومی زبان وچ گفتگو کردیاں، اور جدو اپنیاں عورتاں وچ بیٹھ دیاں ادو سریانی زبان وچ گفتگو کردیاں، اور جدو مقدمات کردے کردے اور فیصلے کردے کردے مختلف قوماں دے قاصداں اور مہماناں دی پذیرائی واسطے اجلاس فرماؤندیاں ادو عبرانی زبان وچ گفتگو کردیاں، اور جدو محراب وچ عبادت و مناجات کردیاں تے نمازاں اور دعاواں عربی وچ پڑھدے ہیں۔ توجہ فرما رہے یا علی سارے نہیں پہ آندے، محسوس نہ کرنا جی ہوئے اگے پڑھا قرآن یا بس کریے۔ ارشاد رب العزت ہو رہی ہے خشراء لسلیمان جنودہ من الجن والانس والطیر فهم یؤذون۔ اے سورہ نمل چو میں پڑھ رہا
جڑے باقاعدگی نال قرآن پاک پڑھ دیو ایک ایک آیت پڑھ رہے ہیں اور نال نال تفسیر کر رہے ہیں قرآن گواہ حضرت سلیمان دے سامنے اینا دے لشکر جمع کیتے جاندے سن یعنی جن انسان پرند چرند سارے حضرت سلیمان دے سامنے جمع کیتے جاندے سن اگلے پچھلے رلائے جاندے سن اکٹھے کیتے جاندے سن سجے اور کھبے انسانہ دی فوج ہوندی سی توجہ فرما رہے پرندے اپنے پران دا سایہ کر دے سن اس طرح حضرت سلیمان دا لشکر نکل دے حضرت سلیمان دا بہت بڑا لشکر ہے تعداد دا پتہ کوئی نہیں مگر ایک روایت اینا ملدا ہے کہ 100 کوس حضرت سلیمان دا لشکر رہندا ہے 25 کوس انسان 25 کوس جنات 25 کوس درندے تے 25 کوس چوپائے اچھا سارے میرا ساتھ دیو تے دسا میں قرآن پڑھ کے کہ حضرت سلیمان دا لشکر پرواز کی میں کردہ سفر کی میں کردہ کی میں نکل دیں پڑھئے قرآن ارشاد رب العزت خوریے سلیمان الریخا غدم ووخا شہرم براواہوخا شہر اللہ سورہ سبا دے وچ آیت نمبر 12 دے وچ ارشاد فرمایا ہے ہم نے ہوا کو سلیمان کا تابع بنا دیا تھا نہیں غور فرمایا میں تھے کہ نتیجہ پیش کرنے لگا پھر سنو اللہ فرمایا ہم نے ہوا کو سلیمان کے لیے مسخر کر دیا تھا تابع بنا دیا تھا یعنی ہوا سلیمان دے حکم دے نال چل دی سی اللہ جانے جڑے اعتراض کر دینے انہاں نو سمجھ کیوں نہیں آندی ہوا سلیمان دے حکم دے نال چلے تو شرک نہیں ہوندا علی دے حکم نال چلے تو شرک کیسے ہوگا بولو جنو اللہ زبان عطا فرمائی نعرہ سناؤ ہاتھ بلند کر کے توجہ ہے حضور اے حضرت سلیمان دا ایک ہونتے ہوائی جہاز ہے نا اچھا وہ دو جڑے چپ کر گئے ہو وہ دو ہوائی جہاز ہے سی حضرت سلیمان دا ایک تخت ہے بھائی اقبال حسین تخت ہے تخت جدو سوار ہوندے سن تے اینی تیزی نال سفر کردے سن کہ ہوائی جہاز کی میں تاریخیں چ پڑھے کتابیں چ پڑھے اکثر اوقات اس طرح خوندا سی صبح دے ویلے حضرت سلیمان دا تخت نکلدا سی جدو سارا لشکر چرند پرند حیوان انسان سب جمع ہو جاندے سن علماء اس تخت تے سوار ہو جاندے سن توجہ کرنا ذرا اس تخت تے سوار ہو جاندے سن پھر حضرت سلیمان ہوا نو حکم کر دے سن تخت انہاں نو لے کے اینی تیزی دے نال سفر کر دے سن کدی کدی اس طرح ہوندا سی صبح دے ویلے ملک شام تو چل دے سن ذرا ویکھنا جڑے ملکاں دی سیر کر دے ہو یا جڑا اس چیز نو جان دے ہو صبح صبح ملک شام تو نکل دے سن دوپہر نو شیراز چا جاندے سن اوتھے آرام کر دے سن شام نو کابل چا کے راندے سن غوری نہیں فرما رہا ہے جی وہ اللہ آباد رکھے اور کدی کدی اس طرح ہوندا سی صبح دے ویلے ملک عراق تو چل دے سن پھر ملک شام چا جاندے سن ظہر دی نماز بلخ چا کے پڑھ دے سن اللہ نو جنہ زبان عطا فرمائی ظہر دی نماز بلخ چا کے پڑھ دے سن اتھو ترکستان پھر چین پھر کرمان اور فارس چو ہوندے ہوئے اگلی صبح نو پھر ملک شام چا جاندے سن کوئی غور فرما رہا ہے حضور اینی تیزی دے نال سفر کر دے سن ایک روایت اس طرح معلوم ہوئے
حضرت سلیمان ایک دن اپنے شاہی تخت تے سوار ہو ہوا وچ پرواز پہ کر دین 1000 سرکاری ملازم بھی انہاں دے نال سجے کھبے فوج ہے اتے پرنداں دا سایہ ہے سفر کر گئے ایسے دوران فرشتیاں دی تسبیح دی آواز سلیمان دے کناں تک آ گئی ہائے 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 جنہاں نو چوکھی ہوا پی لگ دیئے خاموش بھی زیادہ ہوئی نا ایسے دوران فرشتیاں دی تسبیح دی آواز سلیمان دے کناں تے پے گئی ان فرشتے کی گلاں کر رہے ہیں حضرت سلیمان نے سن لی فرشتے آکھ رہے سن پروردگار تو سلیمان نو جیسا ملک عطا کیتا ہے ویسا کسے نو نہیں ملے آواز پروردگار ہے فرشتوں میں سلیمان نو دنیا دی حکومت بھی عطا کیتی ہے اور انہاں نو نبوت تو بھی سرفراز کیتا ہے مگر سلیمان وچ غرور اور تکبر بالکل نہیں اگر ذرا بھی تکبر ہوندا میں دے تخت نو ہوا وچ لے جا کے زمین تے سٹ دیندا اور نیست و نابود کر دیندا حضرت سلیمان نے جویں ہی گل سنیے اپنا سر سجدے چ رکھے اور شکر ادا کیتا اور ہوا بھی انہاں دے تخت نو زمین تے لے کے آ گئی قرآن مجید گواہ سفر کر دے ایک دن حضرت سلیمان چیونٹیاں دی وادی وچ آ گئے ہائے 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 کتھے آ گئے وادی النمل اس سورت دا نام بھی نمل ہے اسی وجہ تو ہی چیونٹیاں دی وادی وچ آ گئے وادی النمل وچ آ گئے پڑھیے قرآن ارشاد رب العزت ہو رہی ہے حتی اذا آتوا علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یختمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون سفر کر دے چیونٹیاں دی وادی چاگ ایک چیونٹیاں دی ملکے دوسریاں چیونٹیاں نو آکھن لگی اے میری قوم اپنے اپنے بلائیں چ گھس جاؤ اپنے اپنے گھراں وچ چلیاں جاؤ متا سلیمان اور اس دا لشکر تانوں کچل نہ دے اور انہاں نو پتہ ہی نہ چلے ایک لفظ آکھن لگا یہ میرا ساتھ دے چیونٹیاں دی ملکہ نے کی آکھیا بولو سارے سوکھا سوال ہے کہ اپنے اپنے ہون بھئی گرمی تے ہے نہیں ہوا چل رہی ہے عذر کوئی نہیں بولے ہو جنہوں اللہ زبان عطا فرمائی ساتھ میرا پورا دینا ہے اپنے اپنے بلائیں چلیاں جاؤ متا سلیمان دا لشکر تانوں کچل نہ دے او قبلہ تاریخیں چ مل دے 3 میلاں تو حضرت سلیمان چیونٹی دی گل سن لئی آندے نے 3 میل دور سن جدو حضرت سلیمان چیونٹی دی یہ گل سنی رک گئے آکھن لگے چیونٹی نو میرے کول لے آؤ چیونٹی لے آئی گئی ہتھیلی تے رکھ کے پوچھنے آئے چیونٹی کیا تینوں نہیں پتا کہ میں اللہ دا نبی ہوں جیو کیا تینوں نہیں پتا میں اللہ دا نبی ہوں میں کسے تے ظلم نہیں کردہ آکھن لگی جناب ضرور جاننی ہے حضرت سلیمان پوچھتے نے پھر اینا چیونٹیاں نو کیوں ڈرائی نا بھائی ذرا تیار ہو کے بیٹھو اینا چیونٹیاں نو کیوں ڈرائی آکھن لگی جناب میں نو اس گل دا خطرہ سی کتے چیونٹیاں تواڈی شان و شوکت ویکھ کے کسے آزمائش نہ پے جان
اور خدا دے علاوہ کسی ہور دی عبادت نہ کرن لگ جان۔ ایک روایت اس طرح ملدا ہے، بولنا، ایک روایت اس طرح ملدا ہے، چیونٹی آکھن لگی سرکار میں جاننیاں تسی اللہ دے نبی ہو، معصوم ہو، لیکن جڑا لشکر تواڈے نال ہے او غیر معصوم ہے۔ ہاتھ سارے بلند نہیں پہ ہوندے، جڑا لشکر تواڈے نال ہے او غیر معصوم ہے۔ مینوں اس گل دا خطرہ سی کتے او غیر معصوم لشکر سانو کچل نہ دے اور انہاں نوں پتہ ہی نہ لگے۔ یعنی چیونٹی بھی سمجھ گئی کہ نبی دے نال رہن والے سارے معصوم تے نہیں ہو۔ مردہ چیونٹی نو ہتھیلی تے رکھ کے تے حضرت سلیمان پوچھدنے اے چیونٹی اے تا دس تو بلند ہے یا میں؟ اچھا چیونٹی کدی تواڈے نال بھی گل کی تھی؟ اے اللہ دے نبی دی خاصیت ہے، اللہ دے بنائے ہوئے دی خاصیت ہے۔ ایک جملہ آکھاں جے تازہ دم بیٹھے ہو، اللہ نے توانو ایسے ہادی عطا فرمائے جڑے کائنات دی ہر مخلوق دے امام جڑا اللہ دا بنایا ہوئے۔ اچھا ایتھے سلیمان چیونٹی نو پوچھ دے نے کہ تو بلند ہے یا میں؟ چیونٹی آکھن لگی جناب اگر برا محسوس نہ کرو تے ایس ویلے میں بلند ہاں۔ نہیں سمجھ آ رہی؟ تو آڈے قدم زمین تے نے میرے قدم فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا وَقَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى والدي وان عمل صالحا وادخلني برحمتك في عبادك الصالحين۔ چیونٹی دی گل سن کے سلیمان مسکرا پہ ہس پہ اور آکھیا پروردگار مینوں توفیق دے کہ جیسیاں نعمتاں تو میرے اور میرے والدین تے نازل فرمائیاں نے میں اونا دا شکریہ ادا کراں۔ جزاک اللہ، مولا زیادہ دے، میں اونا دا شکریہ ادا کراں، مینوں توفیق دے اور میں ایسا عمل صالح کراں جس تے تو راضی ہو جاں اور مینوں اپنے نیکوکار بندیاں چ داخل فرما۔ سن لی سلیمان دی گل، آ جاؤ ہون تیرا چھواں امام جعفر صادق فرمائیں دینے توجہ ہے نا سب دی؟ امام فرماؤں دینے سلیمان دے کول ایک ایسا اسم اکبر ہے، سلیمان دے کول ایک ایسا اسم اکبر ہے جس دی وجہ تو کوئی سوال کیتا جاندہ سی فوراً جواب مل جاندہ سی۔ توجہ نہیں فرما رہا تھی؟ سلیمان دے کول تیرا چھواں امام فرماؤندہ ہے ایک ایسا اسم سی جی دی وجہ تو کوئی سوال کیتا جاندہ سی فوراً جواب مل جاندہ سی، کوئی دعا کیتی جاندی سی فوراً قبول ہو جاندی سی۔ لفظ آکھاں جی ہون
تیرا 6واں امام فرماؤندا ہے اگر سلیمان اج دے دن ہوندا ساڈے وسیلے دا محتاج ہوندا نہیں، ہن تیری مرضی ہے۔ اصول کافی تواڈی کتاب اصول کافی امام موسیٰ کاظم فرماؤندے نے کہ امام ہوندا ہی ہووے کہ جیڑا ہر زبان نو جاندا ہووے، جیڑا ہر مخلوق دا امام ہووے، ہر بولی نو جاندا ہووے، جس وچ اے خصلت نہ ہووے او امام تے پھر اپنے ایمان نال دسو جڑے اللہ نے توانوں امام عطا فرمائے نہیں، سارے نہیں بول رہے ہو، ہے نے ایسے امام کے نہیں جڑے کائنات دی ہر مخلوق دے امام ہر زبان نو جان دیں؟ نہیں تے آؤ اصول کافی دے وچ موجود 5ویں امام امام محمد باقر دے گھر دی دیوار تے توجہ کرنا ایک سفید کبوتر دا جوڑا آ کے بیٹھ، ہائے ہائے ہائے، ایک سفید مولا دے سامنے آ کے اس مولا دے نال گفتگو شروع کی تھی۔ اور مولا بھی اونا دی زبان جواب پہ دیں دیں۔ تھوڑی دیر دے بعد وہ کبوتر اڑ کے دوسری دیوار تے بہ گیا، تھوڑی دیر گونجدا رہا پھر چلا گیا۔ ایک شخص نے سوال کیتا ہے مولا یبنا رسول اللہ ایک کیسا پرندہ ہے اور تواڈے نال کیسی گفتگو پئی ہوندی سی؟ امام فرماؤندے نے یاد رکھو جو بھی اس کائنات وچ پیدا ہویا ہے وہ ساڈی اطاعت کردا ہے۔ نہیں سمجھ آئی حضور؟ ہر مخلوق ساڈے تابعدار ساڈے مطیع۔ اچھا ہن ساتھ دیو گے میرا؟ مولا کیسی گفتگو پئی ہوندی سی؟ مولا فرماؤندے نے میرے کول فیصلہ کراؤن آئے سن۔ ایک کبوتر اے اپنے ساتھی تے اس بدگمانی کی تھی، اس قسمہ بھی کھا دیاں میں ایسا نہیں کیتا، مگر کبوتر نو یقین نہ آیا، اے لائے کہ میرے کول آ گیا 5ویں امام امام محمد باقر دے کول چلنے۔ کیا تو اونا دے فیصلے تے راضی ہو جاویں گی؟ اس آکھیا میں راضی ہاں، اے دوویں میرے کول آئے میں فیصلہ کر دیتا ہے، جدی غلطی سی او دی نشاندہی کر دیتی ہے۔ کبوتر نے اپنی غلطی نو تسلیم بھی کر لیا تے اپنے ساتھی نو سچا بھی مان لیا، ہن میں فیصلہ کر دیتا ہے، دوویں راضی ہو کے پہ جان دیں۔ سے بلند تر صلوات۔ ایتا تو سنے ہیں نا قرآن کہ حضرت سلیمان ایک دن چیونٹیاں دی وادی وچ آ گئے اور چیونٹیاں دی ملکہ نے کی آکھیا، وہ گل ذہن وچ ہے نا جی کہ اپنے اپنے نہیں سارے بولو اپنے اپنے بلائیں چلیاں جاؤ گھریں چلیاں جاؤ۔ تاریخیں چ ملتا ہے ایک دن مولا علی بھی کسے مقام تے جا رہے سن، کسے جنگ تے جا رہے سن تے اچانک چیونٹیاں دی وادی وچ آ گئے۔ سلیمان دی گل بھی یاد ہے، اے میرے مسلمان بھائیوں مومن دوستو، امارے یاسر روایت کر دینے کہ میں تے میرے مولا علی اسی کسے جنگ تے پہ جانے اسی کسے جنگ تے پہ جانے سا امارے یاسر روایت کر دینے میں تے میرے مولا اچانک وادیوں نملے چاہ گئے، چیونٹیاں دی وادی وے چاہ گئے۔ چیونٹیاں دی کثیر تعداد نو ویکھ کے امار آندے نے میں تا حیران ہی کھوندا رہا
لیکن میرے مولا نے ایک چیونٹی نو ہتھیلی تے رکھ کے پوچھیا اے چیونٹی اے دس ایڈی وڈی تعداد وچ باہر کیوں نکلیوں؟ چیونٹی آکھن لگی مولا اے ساڈی عبادت دا ویلا ہے تے جدوں توانوں آوندیاں ویکھیا تے میں اپنی قوم نو آکھیا اپنے اپنے بلائیں چوں نکلیو او پیاوندا جدا چہرہ ویکھنا عبادت ہے۔ ہمارے یاسر روایت کر دیں میں آکھیا مولا توجہ ہے نا جی میں آکھیا مولا کتنی پاک او ذات کتنی بابرکت او ذات جیڑی نہ چیونٹیاں دی تعداد نو جان دی۔ مولا فرمود نے عمار اس طرح نہ آکھ بلکہ انجاک کتنی پاک او ذات کتنی بابرکت او ذات جس نے نہ چیونٹیاں نو پیدا کیتا ہے۔ ہمارے یاسر روایت کر دینے مولا کیا کائنات وچ کوئی ایسی ہستی ہے جیڑی انہاں چیونٹیاں دی تعداد نو جان دی ہوئے؟ مولا فرمود نے عمار کیا تو قرآن مجید وچ نہیں پڑھیا اللہ کیا کلا شیء احصیناہ فی امام مبین ہر شے دا علم امام مبین دے کول ہے۔ جی مولا میں ضرور پڑھیا امام آکھن لگے جدو ہر شے دا علم امام مبین دے کول ہے تو کیا وہ چیونٹیاں دی تعداد نو نہ جاندا ہوئے؟ مولا فرمود نے انہاں چیونٹیاں دی تعداد دا عالم موجود ہے اور او امام مبین ہے اور او امام مبین میں علی ابن ابی طالبہ ہاتھ بلند رکھنا تے میں جملہ سنا وا مہاراج نے مولا اسی تسی انہاں چیونٹیاں دی تعداد نو جان دیو؟ مولا فرمود نے نہ صرف میں تعداد جاننا بلکہ میں بھی جاننا انہاں چ نر کتنے نے انہاں چ مادہ نہیں بھائی ہاتھ بلند کر کے بھائی توجہ ہے مولا فرماندے نے میں صرف تعداد نہیں جانتا اے بھی جاننا بولو اینا چ نر کتنے اور اینا چ مادہ کتنے۔ اگلی گل کراں تھکتے نہیں گئے مولا فرمود نے میں بھی جاننا ہون تک کتنیاں چیونٹیاں پیدا ہو کے مر چکی ہیں اور کتنیاں چیونٹیاں قیامت تک اس وادی اچ پیدا ہون گی۔ اگلا حوالہ میں جس کتاب دا دین لگا نعیم الابرار جلد نمبر 3 کچھ لوگ جمع ہو کے جناب سلمان ابو ذر عمار مقداد دوسری خلافت دا زمانہ ہے تے لوگ مولا علی دے کول آ گئے آکھن لگے یا علی کون کون آئے؟ سلمان نعیم الابرار تیسری جلد میں اپنی گنہگار اکھاں نال پڑھیا نعیم الابرار تیسری جلد لوگ آ گئے امام حسن بھی موجود ہیں تے مولا علی نو آکھن لگے یا علی اے سلیمان بن داؤد دا ایڈا وڈا ملک ہے ایڈی وڈی حکومت ہے کہ چیونٹی تو لے کے ہاتھی تک جن تو لے کے بشر تک سارے اس دے تابع نے۔ مولا تسی آخری نبی دے وسیع ہو اور خود سید الوسیعین ہو تواڈا ملک کیڑا ہے؟ تسی سننا ہی نہیں چاہتے میرا خیال ہے میں نے دعا کر دینی چاہیے تھوڑا ذرا بیدار ہو۔ مولا تواڈی حکومت کیڑی ہے؟ بھائی جان بھائی اقبال تواڈی حکومت کیڑی تواڈا ملک کیڑا ہے؟ مولا فرمائے میرا ملک ویکھنا چاہندے ہو؟ 3 بندے میری نظر چہین اللہ جانے کی مسئلہ ہے یہ ساتھ دے دیں تے میں جملہ پورا کراں۔
नईमुल अबरार दी तीसरी जिलद लिखिया होए। हुण मैं वेखना चाहना तुसी इस जुमले ते मेरा कितना कुछ साथ देंदे हो। जुमला मैं मौला दी इज्जत दा पढ़न लगा। भाईजान नईमुल अबरार दी तीसरी जिलद लिखियो है, मौला फरमाउंदे ने मेरा मुल्क वेखना चाहुंदे हो। सुलेमान ने दुआ मंगी, कुरान च मौजूद है, जैसा मुल्क मंगया वैसा अल्लाह ने दे दिता। बोले हो जिन्हों अल्लाह ज़बान अता फरमाइए। मौला फरमाउंदे ने ओ शियो अली इब्न अबी तालिब फरमाउंदे ने अल्लाह ने जड़ा मैनू मुल्क इनायत कीता है, ऐसे कई सुलेमान चौकीदारी दी दरखास्त करदे ने, मैं रखदा ही नहीं। बोलो ना जिन्हों अल्लाह ज़ुबान अता फरमाइए। हाय हाय हाय। मौला फरमाया सुलेमान दी दुआ कुरान च मौजूद है। सुलेमान ने जैसी दुआ मंगी अल्लाह ने वैसा मुल्क, बोलो बोलो, जेड़ा मेरा मुल्क है वो सुलेमान दे मुल्क नालों कई गुना वसी है। अच्छा मौला कुछ विखाओ। हाय हाय हाय। मेरे तो बाद इंशाल्लाह लंगर मिलेगा। मौला कुछ विखाओ। मौला इशारा कीता, दो बदल मंगवाए। बाबा लियाकत मजमे चुन बंदा वेखी जिदा हाथ थले रह जावे ते फिर वेखी ते फिर दसी। ठीक है, गौर तेरा इधर होवे। मौला इशारा कीता, दो बदल मंगवाए। एक बदल ते खुद सवार होए, नाल हसनैन नू सवार कीता। दूसरे बदल ते सलमान, अम्मार, मिकदाद, यानी जैसी जिन्स वैसी सवारी। बोलो ना जिन्हों अल्लाह ज़बान अता फरमाई। मौला ने इशारा कीता, दो बदल मंगवाए। एक बदल ते खुद सवार होए, नाल हसनैन नू सवार कीता। दूसरे बदल ते सलमान, अबू ज़र, अम्मार, मिकदाद, यानी दुनिया नू समझा दिता जदों मेरे नाल सलमान नहीं रलदा कोई कूफे दा मसली कि मेरे मौला ने दो बदल मंगवाए। एक बदल ते खुद सवार होए, नाल हसनैन नू सवार कीता। मौला ने परवाज हवा नू हुक्म दिता। मौला ने परवाज करनी शुरू की। सलमान फारसी फरमाउंदे ने मौला सानू ऐसे ऐसिया जगह ते ले गए जड़ियाँ अज तो पहले असी वेखियां कोई नहीं। उस तो बाद मौला सानू एक खूबसूरत बाग च ले गए। ऐसा हसीनो जमील मंजर असी कायनात अज तो पहले वेखिया कोई नहीं। उस तो बाद इमाम फरमाउंदे ने ऐ सलमान, ऐ अबू ज़र, ऐ अम्मार, ऐ मिकदाद, क्या सुलेमान बिन दाऊद नबी नाल मुलाकात करना चाहते हो? नहीं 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 नहीं, पीछे रह गए हो, पीछे रह गए हो। क्या सुलेमान बिन दाऊद नबी नाल मुलाकात करना चाहते हो? इमाम आंदे ने आओ तुहानू सुलेमान बिन दाऊद नबी दे कोल ले चला। मौला इन्हां नू परवाज कराउंदे कराउंदे एक गार विच ले आए। उस गार दे विच एक तखत है, तखत दे विच एक मैयत है, लगदा है हुणे कोई मरिया है। आदरे मौला ए कौन है? फरमाया ए कोई ते सुलेमान बिन दाऊद। बोले ओ जिन्हों अल्लाह जुबान अता फरमाइए। आख्या ए कोई ते सुलेमान बिन दाऊद नबी है। अच्छा मौला क्या है जिंदा हो सकता है? मेरे मौला ने जेब विचों एक अंगूठी कढ़ी है, वो सुलेमान बिन दाऊद की उंगली विच पहनाई है। सुलेमान बिन दाऊद उठ के बह गए ने, आख लगे अस्सलाम अलैका या अमीरुल मोमिनीन।
نہیں ویکھو کوئی رہتے نہیں گیا آکھ لگیا السلام علیکہ یا امیر المومنین علی ابن ابی طالب صحابہ سوال کر دینے مولا اس توانو سلام کیتا ہے کیا ہے توانو جاندہ ہے مولا فرمون نے آج دا نہیں جاندہ بلکہ اس دن دا جاندہ ہے جدوں دا اللہ نے آکھیا او نبی و نبوت نہیں ملے گی جب تک علی دی ولایت ہے آکھیا نبوت نہیں ملے گی اے نبیو مولا فرمایا آج دا نہیں جاندہ اس دن دا جاندہ ہے بیٹا غصہ نہ کریں جڑا ذاکر مس ہویا ہے ان آکھ باندھا نا وہ دی نیاز مینوں ملے توجہ ہے حضور وہ میری اولاد ہے ساڑھے بیٹے نے توجہ ہے حضور غور فرما رہے ہو صحیح تازہ بیٹھے ہو تھوڑا جا 5-7 منٹ اور پڑھ لاں آکھیا نبوت نہیں ملے گی جب تک علی نو امام بولو سارے علی نو امام سارا مجمع مولے علی نو امام تسلیم نہیں کرو اچھا مولا اے دسو یہ انگوٹھی کیڑی ہے مولا اے دسو انگوٹھی کیڑی گل ذہن چاہے نا اچھا ہن معیار اتے جاوے تواڈی سماعت دا تے پھر ہی میرے پڑھن دا کچھ اثر ہے نا مولا فرماؤ اے انگوٹھی کیڑی ہے مولا فرمایا اے اوہی انگوٹھی ہے جڑی سلیمان جس دی وجہ تو سلیمان بن داؤد دی سلطنت ہے جس دی وجہ تو سلیمان بن داؤد دی حکومت ہے اچھا مولا اے دسو اس انگوٹھی وچ راز کیے اس انگوٹھی وچ تلسم کیے مولا فرماؤں نے جاؤ سلیمان بن داؤد کو لو خود جا کے پوچھ لو ہونے دومیں ودے نے سلمان ابو ذر مولا دے حکم نال سلیمان بن داؤد نبی دے قریب آئے نے آکھن لگے اے نبی اللہ چیونٹی تو لائے کے ہاتھی تک جن تو لائے کے بشر تک اے ساری مخلوق تیرے تابع وے اے تا دسو اس انگوٹھی وچ راز کیے تلسم کیے سلیمان آکھن لگے آؤ خود ویکھ لو جیسے لے ویکھیا سجے کھبے دو نام لکھے ہوئے سن سجے محمد کھبے علی جیو جیو اللہ آباد رکھے اللہ مولا زیادہ دے مولا خیر کرے مولا آباد و شاد رکھے مولا خیر کرے مولا اس گھر نو آباد رکھے نعیم الابرار دی تیسری جلد وچ لکھیا ہویا ہے اس تو بعد مولا نے او انگوٹھی سلیمان بن داؤد دی انگلی چوں اتار لئی اور سلیمان بن داؤد اسی طرح پہلے دی طرح پھر اس تابوت اس تخت وچ لیٹ گئے اور مولا انہاں نو سیر کروندے واپس آ گئے مدینے چ آ گئے تے مولا فرمایا جیڑا اللہ نے مینوں ملک عطا فرمایا ہے نا یہ اس دا ایک چھوٹا جہا حصہ ہے ہائے ہائے دیو لو بات میری تمام ہو گئی موضوع تواڈے تک پہنچ گیا اور اس تو اگلا حصہ یہ موضوع کسی ایک مجلس وچ مکمل نہیں ہو سکتا سورہ نمل دیاں چند آیتاں میں تانوں سنائیاں نے اے انشاءاللہ تعالیٰ پھر کوئی ایسا موقع ملیا تے پھر اس تو اگے وہ پوری بات ہے بلقیس دا دعوت اسلام قبول کرنا تخت بلقیس لے آنا اے کسی اگلی مجلس وچ پڑھاں گے یہ ایک مجلس وچ مکمل نہیں ہو سکتا حضرت سلیمان دا خود دے ذریعے خط بھیجنا ملک سبا وچ اور دعوت اسلام دینا ملکہ بلقیس نو اور پھر ملکہ بلقیس دا آنا اور دعوت اسلام نو قبول کرنا اے جے اس تو اگے موجود ہے انشاءاللہ اور بس ایک تھے گل کر کے تے میں طالب دعا ہو رہا کہ ایک روایت پڑھ کے مولا علی ممبر کوفہ تے تشریف فرمائے توجہ ہے مولا علی ممبر کوفہ تے قبلہ شاہ صاحب تشریف فرمائیں خطبہ دے رہے ہیں
ایک بندہ آ گیا دوڑدا ہویا, آکھن لگا علی تسی ایتھے خطبے دے رہے ہو, اوتھے شام وچ شام دا حاکم تواڈے منن والیاں نو قتل کر رہا ہے, ذبح کر رہا ہے. مولا خطبہ چھوڑو تے اپنے منن والیاں نو جملہ سننا. مولا فرمائے مینوں جان دی کی لوڑ ہے, آئے ہائے مول پا دیتا ہی, اللہ تینوں آباد رکھے. مولا فرمایا جیندہ رہ. مولا فرمائے مینوں جان دی کی لوڑ ہے. مولا ایتھے بیٹھے بیٹھے کی ہوئے گا. مولا فرمائے کاغذ لیا, جنہوں اللہ نے بولن دا ہنر عطا فرمایا, کاغذ لیا, قلم لیا, آج دا دن لکھ, وقت لکھ, تاریخ لکھ. جس لئے لکھی گئی, مولا ممبر تو بیٹھے بیٹھے اپنے پیر نو ہلایا ہے, اور مولا فرمایا ہے میں شام دے حاکم نو او دے تخت تو گرا دیتا ہے. پڑھ گیا میں جو پڑھنا. اچھا اس ویلے چلو بسم اللہ خیر. اچھا اس ویلے موبائل ہے سن, بھائی جان کوئی انٹرنیٹ, کوئی فیکس مشین, پتہ کیویں لگے. کوئی شکی مزاج بھی وچے ہوندے نا کہ مولا ایڈا بڑا دعویٰ کیتا ہے کیویں ہو سکتا ہے. پتہ تے ہے نہیں کہ کوئی موبائل ہوئے فوراً پتہ کر لیا جاوے, آج والا دور تے نہیں نا. تے پتہ کیویں لگے؟ پتہ لگن دا ایک کوئی طریقہ ہے, یا کوئی شام جاوے, بولو بولو, تے یا کوئی شام چوں سننا بھائی کتابیں چ مل دے. 8 دناں دے بعد شام دا بندہ کوفے وچ آیا, کوفے دے لوگاں گھیر لیا, آکھیا ایس دن ایس وقت ایس تاریخ تے شام دے تخت تے کچھ عجیب ہویا سی. آکھن لگا بالکل ہویا سی, شام دا حاکم تخت تو انج گر گیا سی جویں کسے سینے وچ لت ماری ہوئے. بولو جنہوں اللہ زبان عطا فرمائیے. گل پھیل گئی, مشہور ہو گئی. مولا دی امامت تو بعد امام حسن دا دور آیا, امام حسن تو بعد مولا حسین آئے, زین العابدین, امام باقر آئے, امام جعفر صادق دا زمانہ آ گیا. چھویں امام کول بندہ آ گیا, مولا سنے ہیں تواڈے دادے علی نے کوفے وچ بہ کے تے شام دے حاکم نو او دے تخت تو گرایا سی. پوچھیا 6ویں امام کول, مولا فرمایا بالکل ٹھیک. آکھن لگا ہے کیویں ہو سکدا ہے؟ اس لئے مولا نے ایسے سورہ نمل دے پاسے اشارہ کیتا. مولا فرمایا کیا تو سلیمان دا واقعہ پڑھے ہے؟ سلیمان دے وزیر آصف بن برخیہ دے متعلق جاننا ہے؟ جی مولا جاننا. جدے متعلق اللہ قرآن چاکھے اللہ زی اندہو علم من الکتاب, جس کول کتاب دا کچھ علم سی. اس کارنامہ کیڑا کیتا؟ او سلیمان نے آکھیا کون ہے تواڈے وچوں جڑا مینوں تخت بلقیس لے آ کے دے. بلقیس دے پہنچن تو پہلوں آصف بن برخیہ اگے ودیا, یعنی جدے کول کتاب دا کچھ علم سی, او اگے ودیا. آکھن لگا جناب میں ہنے لے آ دینا. یعنی پلکن جھپکن تو پہلے تخت بلقیس سلیمان دے قدماں وچ رکھ دیتا. امام آکھن لگے تے اجے بھی پتہ نہیں لگا جس کول کتاب دا کچھ علم ہے او تخت بلقیس لے آ سکتا ہے, تے جس کول کتاب دا کل علم ہے. او کوفے چ بہ کے شام دے حاکم نو او دے تخت تو گرا دے, تے حیرت دی کیڑی گل.
جدوں کوئی نس رہ گیا ادو آکھیاس حال من ناصرین صدقے ہے کوئی غریب دی مدد کرن والا؟ اپنے ایمان نال دسو جدا جھولا جبریل جھولائے جدے کھانے عرشاں تو آمن او غریب ہوندہ ہے؟ بولو بولو بھائی، پھر ایک لفظ آکھاں جنوں آج تائیں کفن نہیں ملیا، اوکھے ویلے بھرا بڑا یاد آندے۔ امام آکھیا ہے اینا اینا عباس، اینا اینا علی اکبر، او کتھے ٹر گئے ہو شمر میں کو جھنکا پیا دیندے۔ امام رضا فرماندے ڈہمی والے دن میرے دادے کو روا روا کے ماریا گیا ہے۔ کدی اکبر دی لاش تے، کدی قاسم دی لاش تے، اجے ایک لاش لیا کے رکھی ہے، آواز آئیے چاچا میں لہ گیا، ہائے کدی آواز آؤں دیئے بابا میں لہ گیا، سارا دن لاشاں چاندہ رہے، ایک وقت آیا ہے اگے بھی لاشاں، پچھے بھی لاشاں، سجے بھی لاشاں، کھبے بھی لاشاں، درمیان چ غریب بہ کے آدھا ہے میرے اللہ ہن دین بچ گیا ہے۔ نہیں یار، جدے سینے چ قبر حسین شرم نہ کریں، تیری توحید بچ گئی، نبیاں دی محنت بچ گئی، ہاں میرا حسین میرا سب کچھ بچ گیا ہے۔ حسین آدن میرے اللہ ویکھ میرا کی بچیا ہے، صدقے صدقے اکو سجاد بچیا ہے، مگر تیری ذات بہتر جان دیئے، سجاد نو کربلائے چ شہید ہونا سوکھا ہے، زینب جی پھپھی لائے کے کدی اس بازار، نہ یار تائید کرو، کدی اس بازار۔ اچھا دو جملے پڑھنا، مسائب الذہن آ گیا توڑا۔ آؤ میں توانو اپنے والد محترم دی ایک پڑھی ہوئی سطر سناواں، او فرماندے ہوندے سن شہادت حسین دے بعد مسلمانہ بطول دیاں دھیاں نال سلوک کیڑا کیتا ہے، کوئی ایڈا سونا سلوک کیتا ہے، بطول دیاں دھیاں نو 3 تحفے پیش کیتے ہیں۔ اچھا میں تحفے آکھیں، ایک کیسے تحفے سوال تا کرو،
پہلا تحفہ اس ویلے پیش کیتا ہے جدو عمر ابن سعد دے اینا دیاں لاشاں نو گھوڑیاں دیاں سما نال پامال کر دیو. لفظ آکھاں تیری ہائے نہ نکلے حیران تا ضرور ہوواں گا. 60 گھوڑے سوار میدان چا گئے آکھیا لاشاں تے گھوڑے دوڑاؤ ہر لاش دے وارث آ گئے. میں تا ڈردہ کھڑا. اچھا بھئی ایویں نہیں جدا دل ہوئے میرے نال ہائے اتنی اونچی کرے تائید حق ادا ہو جائے. ہر لاش دے وارث آ گئے ہور دی لاش دے رشتہ دار آ گئے. آکھن لگے اسی ہور دی لاش تے گھوڑے بولو بولو نہیں دوڑن دینے. آکھن لگا چال وہ حبیب ابن مظاہر دے رشتہ دار آ گئے. آکھن لگے اسی حبیب دی لاش تے گھوڑے نہیں دوڑن دینے. کربلا اچ 2 لاشاں دا وارث ہی کوئی نہیں آیا. پتہ نہیں تسا کتنا کو ماتم کرنا ہے. اچھا کربلا وچ 2 بھائی اقبال حسین 2 لاشاں دا وارث کوئی نہیں آیا. بندہ کوئی خالی نہ جاوے. ایک علی اصغر دا وارث. بولو بولو 2 لاشاں دا وارث ایک علی اصغر دا وارث کوئی نہیں آیا. دوجا حسین دا حسین دی 4 سال دی زخمی تھی. پھوپھی دا دامن نپ کیا دیے پھوپھی اماں میرا بابا اتنا غریب ہو گیا جو بابے دی لاش دا وارث ہی کوئی نہیں. مینو اجازت دے میں ظالم نو آکھاں اینا لاشاں دی وارث میں ہاں. اجازت لے کے ٹریے ٹبے تے آ کے آدیے یا ابو الحارث اے جنگل دا شیر ساڑی مدد کو آ. اور سیدان دے جتنے مرید بیٹھے ہو خالی کوئی بندہ نہ جاوے. جنگل دا شیر قدمہ چ ڈیک کے آدھا ہے آقا زادی اس ویلے صدے آئی. جدو لاشاں تے گھوڑے بھج گئے. اے پہلا تحفہ ہے جڑا کربلا دے میدان زہرا دی اولاد نو پیش کیتا گیا ہے. آنکھوں تے دوجا تحفہ پڑھا جی. دوسرا تحفہ اس ویلے پیش ہویا جدوں عمر ابن سعد آدھے اینا غریبیاں دے خیمیاں نو پانی لا دیو. میں پانی آکھیا ایک خیمہ ٹھرویں دے بیبیاں دوسرے خیمے نہیں سمجھ آ رہی. دوسرا خیمہ ٹھرویں دے بیبیاں تیسرے خیمے جنہوں اجے بھی پتہ نہیں لگا بی بی زینب جس خیمے چو نکل دیئے اگوں اگ نظر آن دیئے. صدقے جدوں آخری خیمہ میں بچ گئے بی بی زینب دی آواز آن دیئے سجاد وقت دا امام صرف اینا دس دے سڑ کے مر جائیے یا باہر نکل آئیے. امام نے پھوپھی اماں شریعت دا پردہ بنا کے باہر نکلو. حمید ابن مسلم روایت کر دے آخری خیمے جو بیبیاں انج نکلیاں جمیں تسبیح دا دھاگا ٹوٹ ویند. اینا بیبیاں چک 4 سال دی بیبی ہے. حمیدہ دے او دے برکے نو اگ لگی ہوئی ہے. میں بچی دے قریب گیا بچی دوڑنا شروع کیتا ہے. حمیدہ دے بچی نہ گھبرا میں مسلمان نہیں میں عیسائی ہوں. صدقے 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 لوٹ دے تے توانو مسلمان رہے نے. بی بی دی آواز ہوں دی انا سکینہ بنت الحسین
ایک سطر آ گئی ہے جی میرا ساتھ دے وہ ہیں تو میں پڑھ دینا. یہ 2 تحفے ہو گئے بھائی. ایک اور تحفہ پیش کیتا گیا ہے اور اس تو زیادہ مسائب میں کی پڑھ سکنا. تیسرا تحفہ کدوں پیش کیتا ہے؟ اس ویلے پیش ہوئے جدو عمر ابن سعد دے سجاد پھپھیاں تے بھائناں نو آکھ اے زیور پامنیاں میں پواواں. نہیں مرضی ہے تیری جی بولو بولو اے زیورن. اچھا چلو اگر ساتھ دیں دے ہو میرے امام زیوران دی گٹھری چاہیے خیمے دے ویچ آ گئے. اجا کوئی کلام نہیں کیتی ہر مسور اپنا اپنا زیور پامنا شروع کیتا ہے. سب تو پہلوں اے زیور جناب زینب نے پائے نے پھر جناب کلثوم نے پائے نے پھر اس بی بی نے پائے نے جڑی لاہور دی مہمان. نہ شرم کر تیری مرضی ہے یار. اس تو بعد جناب سکینہ نے پائے نے پھر جناب رباب نے پائے نے. اس تو بعد تواڈا چوتھا امام زیوران دی گٹھری لے کے جدو اکبر دی ماں دے قریب آئے نے اکبر دی ماں دا آواز آندے سجاد اے کیڑے ملک دا دستور ہے اکبر جے پتر بھی میں دے اکبر جے پتر بھی میں مرواواں زیور بھی میں ادھروں بی بی انکار کیتا ہے. امام دی سانگ ام لیلہ دی طرف دید کیتی ہے ام لیلہ حسین دی طرف دید کیتی ہے. سر دے وچوں آواز آئی ہے ام لیلہ مینو پتہ ہے تو امیران دی دھی ہے مینو پتہ ہے تو امراؤ القیس دی دھی ہے میں غریب ہاں. اگر زیور پسند نہیں کر دی پیکے ٹر جا. پیکے دا نام ہے غریبی دا نام ہے بی بی دا متھا زمین تے آ لگے ہولے ہولے آواز دے کیا دیے میں کو یاد رسان پیو اکبر آتے تے سردار دے بھلے آج گھر لٹوا کے پتر مرا کے کمیں اجڑی پے کے روین دی کیڑی گالے بی بی آدھی ہے اور رب جانے موت دے ماریاں کو او کوئی جھلے یا نہ جھلے